بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، ارسلہ بالحق بشیرا ونذیرا، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ ألم يَعْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ۔ میں بڑا پاپی گنہگار مولا، جسے بچن دی نہیں کوئی راہ، مینوں تیری پکڑ دے کولوں بچا سکدی نہیں، نہ پیل کوئی دلیل مینوں تیرے فضل نے، او شاہ تیریاں رحمتائیں ہے بچانا رب جلیل مینوں، صدقے رحیمی دے، صدقے کریمی دے، اے باندے پائیں پردے، حشر وچ نہ کری ذلیل مینوں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، جڈا مجمع ماشاءاللہ درود پاک دی گونج پا دے اچھال لانی چاہی دی، جویں سمندر چے پانی دیاں چھلاں دیاں نے، درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ دوستو بزرگوں، رمضان المبارک دا دوسرا خطبہ جمعہ، دعا فرماؤ میرے سونے اللہ، جننے روزے اسا رکھ لینے اللہ جی قبول فرما لو، اور جننے باقی رہ گئے اللہ جی ساڑی قسمت فرما دے۔ ماہ رمضان دی قدر کردیاں ہویاں اپنے رب دے نال، اپنے مالک حقیقی دے نال صلح کر لو۔ آج انشاءاللہ میں ایسے نوان دے حوالے نال کچھ بیان کراں گا کہ اپنے مالک نال صلح کر لو، کیونکہ رمضان دا مہینہ اور اے مہینے جنا اپنے رب نال، اپنے خالق نال، اپنے مالک نال، اپنے داتا تے گنج بخش تے دستگیر تے غوث اعظم نال اس اپنے رب نال صلح کر لو
سن لو دھیان نال اللہ پاک فرماندے نے کہ تسی میرے نال صلح کر لو میرے والے آ جاؤ اللہ دے نے میرے والے آ جاؤ اس ٹائم تو پہلے کہ تانوں میں آپ بلا لواں تانوں میں آپ اپنے والے بلا لاں اس ٹائم تو پہلے تسی آپ ہی چل کے آ جاؤ تے صلح کر لو میرے نال ایک بندہ کھڑا سی نا کتے باہر مسجد کے دروازے دے اگے پیا ہو کے لاوے پیا آوازاں دے جڑا بندہ لگے آکھے ادھر آؤ مسیح تے آؤ ادھر آؤ مسیح تے آؤ بندے آکھن بھی کوئی پاگل کھڑا ہے وہ آکھے میں پاگل نہیں بلکہ میں سالس بنیا کھڑا میں بندے دی تے اللہ دی صلح کرانی چاہنا میں پاگل نہیں میں ہوش و حواس جنا مسجد کے دروازے کے کھڑا تے بندیاں نو آوازاں دے رہے ہیں آ جاؤ اللہ نہ صلح کر لو پر بندے مندے نہیں پے اللہ پاک منی جاندے نے اللہ تعالیٰ تیرے بھی لے آ میں صلح لی تیار ہوں مالک منی جاندے تے اے مندے نہیں پے کچھ دیر بعد نا ایہو بندہ قبرستان دے وڈے دروازے کے کھڑا اوتھے بھی آکھی جائے میں صلح کرانی چاہنا اینا دی تے اللہ دی ہون میں کی کراں اگے بندے نہیں سی مانتے او ماندا سی ہون بندے آ قبراں لے ترلے پہ ماردے نے ہون رب نہیں پیا ماندا ہون وقت لانگے ہیں ہون اے ترلے پہ ماردے نے بھی اسی تیار ہاں صلح لی اسی تیار ہاں لیکن ہون اے ترلے پہ ماردے نے تے ہون رب نہیں پیا ماندا اس ٹائم تو پہلا اللہ نے میں بلا لواں بھی آ جاؤ میرا صدقہ آ جائے نا تے پھر تسی ترلا مارنا تے پھر گل نہیں بننی اس تو پہلے آ جاؤ میرے والے صلح کر لو سن لو دھیان نال کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دیاں باز آ جائے سارے پڑھ لو پیار نال محبت دے نال درود پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا فرمانے سن لو سونے نبی دا فرمان زمیندار آئے ہو میرے لاڈلے پیغمبر نو پتا سی نا کہ میرے امتی زمیندار بھی آن گے مجھاں گاواں رکھن والے بھی آن گے پیٹاں بکریاں والے بھی آن گے تاں کر کے میرے پاک محمد نے سونے نبی سانو مثالوں میں دے کے سمجھا دیتے سونے نبی نہ فرمانے جیسا ٹائم کوئی بندہ اللہ دے نال صلح کرنا چاہتا ہے نا صلح کرن لگیاں اللہ دے اگے میرے سونے نبی آنکھیں رب نو منان لگیاں اپنی آنکھ وچوں شرط دے کے اپنی آنکھ وچوں پانی دا قطرہ گرا دے شرط دیاں صلح کرن لگیاں آپ دے آپ نو نیواں کر دے اپنے آپ نو اللہ پاک دا مجرم کہہ دے اپنے آپ نو اللہ دے سامنے ملزم بنا دے میرے سونے نبی آکھے رب دا ترلا مارے اور ترلا کیویں مارنے رب دا ترلا ایویں ماری مسیح تے آکے آکھی معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں معافیاں دے کلم اج اس ہر رب دا ترلا مسیح تے آکے مارو کرے بے کہ جتھے مردی اکھ جو پانی گرا کے نا پہلے اپنے آپ نو اللہ دا مجرم ثابت کرنا ہے پہلے اپنے آپ نو گنہگار بنانا ہے کہ میں گنہگار ہوں اللہ دے سامنے گنہگار بنا کے پیش کرنا ہے تے پھر ترلا مارنا ہے آکھنا معافیاں دے کلم سارے کہہ رہو اوے معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں گل پسند تینوں ڈیر اللہ سونیاں اللہ چنگا یا مندہ آخیر تیرا بندہ اللہ چنگا یا مندہ آخیر تیرا بندہ آندے آندے ہوگی میں تو
آندے آندے اللہ آندے آندے ہوگی میتھوں دیر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے تیرا خودے سامنے ایک اور بھی جملہ بول دے وی آکھی اللہ تیریاں ہائے ہائے آکھی اللہ تیریاں آتاواں کی اللہ میریاں خطاواں کی اللہ تیریاں آتاواں کی اللہ میریاں خطاواں کی اوے مولا ٹنا دے مقابلے نہیں اللہ ٹنا ٹنا دے مقابلے نہیں ایسے اللہ سونیاں گالے پسند تینوں ٹیر اللہ سونیاں میرے پاک محمد درود باغ دی آواز آج پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکے جیسا ٹائم بندہ اللہ پاک دے نام اے صلح کرن واسطے اے صلح دی خاطر نا اپنے آپ نو اللہ دا مجرم بنا کے اپنی آنکھ وچوں ایک پانی دا قطرہ گرا دیندا ہے نا اوے شام کوٹیاں سن لے دھیان نال اردا گرتوں آن والیاں سن لو دھیان نال سونے پیغمبر آکے جویں کوئی بندہ اپنی گاں یا بکری یا ڈاچی دا ان کر کے تھن پھاڑ کے پھنج کر کے برتن چ تار مار دیندا ہے ایندا دودھ برتن چ آ جاندا ہے سونے پیغمبر آکھیے ساری دنیا دیاں طاقتاں وی مل جان اے دوبارہ دودھ اے تھنا چ داخل نہیں کر سکدے نا میرے سونے نبی آکھیے اللہ دا نبی دسی جانا جن دی آنکھ دے وچوں اے تھن دے دودھ دی طرح ان کر کے قطرہ زمین تے ڈگ پیا جویں اے نکلیا دودھ واپس نہیں جا سکدا اے میرا نال صلح کرن والا رو کے اکھاں جو پانی بہا کے بندہ جہنم چ نہیں جا سکدا پر شرط آتے سینا اپنے رب دے نال اور صلح کرتے سینا مدینہ شہر اللہ جن آئے مکہ مدینہ وخا دیں جنہیں چھتی جانا اچھی آمین کہہ چھڑوں یا اللہ اے رمضان تے سانو آپ دے کر دیا اللہ آپ دے کر دے دیدار کرا دیں اللہ ایسے رمضان تے سانو اپنے یار دے شہر مدینہ پاک دی دھرتی دا دیدار کرا دیں اور کڑا مدینہ ساڑھے بابے کیمرہ ماریا تے موتی برودی دے بابا جی آندے نے جیدوں کنداں دسن مدینے دیاں اور جیدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں اے دلوں حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے ہر اے مدینہ ہر پاپی دل دیاں تو کے بیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدو روزائے دہر اے نظر پوے ایسا دل بے صبر نو صبر پوے اے بے نور اکھانوں نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے ہاتھ آٹے آٹ پاواں کمینہ میں ہاتھ چوک ہے مدینہ بابے سمسام دا پیار تک آندے نے ہاتھ آٹے آٹ پاواں کمینہ میں ہاتھ چوک پاواں کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں پتہ نہیں اے کدو منظور دعاواں ہوندیاں
نے میرے پاک محمد اپنے یاراں دے نال ان کر کے مدینے اندر جا رہے سن ایک عورت دا بچہ گم ہو گیا نا اندا چھوٹا جا بیٹا ذرا میرے والے تک نہ گل کٹی وڈی سنان لگا مدینے شہر دی گل سنان لگا اپنے پاک محمد دی گل سنان لگا اس اللہ والی دا ایک عورت دا چھوٹا جا بیٹا ایک گم ہو گیا نا یہ عورت بھجی پھردی ہے مدینے دے بازاراں چ ایک کدی آئی جاندی ہے کدی آئی جاندی اینو راج جڑا بھی چھوٹا جا بچہ ملدا ہے نا نس کے اونوں سینے لا لیندی پھر چھڈ دیندی ہے تے اگاں ٹر پیندی جڑا بچہ راج لبدا ہے ملدا ہے نا اونوں چھتی نال پھڑ کے سینے لا لیندی اینو کہندا متھا منہ چوم کے پھر اپنے پتر مگر دوڑنا دیندی یہ سارا منظر میرے پاک محمد ویندے پیسن صلی اللہ علیہ وسلم آ فرمان لگے میرے صحابیوں اوے میرے جگری یارو سن لو کیا جڑی عورت جاندی پئی اپنا پتر لب دی پھر دن کیا اے عورت اپنا بچہ اینو لب جائے کیا اے عورت اپنا بچہ گچے سٹ دے گی صحابہ کہن لگے سونیا نانا اسی تیندی بیتا بھی ویک کے حیران اسی تینوں ویک ویک کے حیران اینوں جڑا بھی بچہ لبدا ہے تے چومی جاندی آپ دے پتر دی محبت دے اندر سونیا اینوں اپنا پتر لبیا تے کیویں جہنم دے سٹ سکدی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں تے پانی آ گئے آ فرمان لگے میرے صحابیوں سن لو اے جنہ ایس بی بی نو جنہ ایس ماں نو اپنے پتر نال پیار جنہ اپنے پتر دی اے تلاش وچ بے تاب اینا سونا رب اپنے گنہگار بندے نال صلح کرن دے میرا اللہ صلح کرن دے انتظار اللہ بھی آندا ہے میرا بندہ آج ہے اللہ بھی لبدا پھردا اللہ تے آندا بھی آجو صلح کر لو اللہ بھی بے تاب آجو میرے بندے آؤ سی میرے در تے صلح کرو تے نال میرے پاک محمد درود پاک پڑھ لو باہروں بھی آواز آنی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھیا جویں اے عورت اپنا بچہ جہنم چ نہیں سٹ سکدی اینوں کنا پیار ہے صحابہ آکھیا بڑائی پیار ہے سونے نبی آکھیا اس تو کئی گنا زیادہ رب نوں ایک بندے نال پیار ہے یہ پتر جہنم چ نہیں سٹ سکدی او رب او تے پھر ستار غفار او تے آندے آجو صلح کر لو کوئی ہے آجو کیسا رب ہے کیسا رب ہے وہ آپ آندے ہر روز آکے آؤ میرے نال صلح کر لو روزانہ اللہ دے لے آ جاؤ صلح کر لو اور ہن ساڈے کول صلح دا ٹائم ہی نہیں ہن اللہ آندے بھی آ جاؤ صلح کر لو ہن ساڈے کول وقت نہیں اللہ حجاج بن یوسف جنہا سی نا حجاج بن یوسف بہت نے صحابہ تے ظلم کیتا سی حجاج بن یوسف ایسا انسان ہے جن نے کئی صحابہ نو شہید کیتا سی کئی صحابہ نو حجاج بن یوسف نے انہوں نا ایسا بیمار ہویا انہیں تے ایسی بیماری آئی ان جسم جو نا بدبو آن لگ گئی کوئی لاگے آن نو تیار نہیں سی انہیں سامنے کوئی شہ پڑھا دے انہوں نے سوٹی لے کے رکھ کر کے آئی شہ لاگے کر دے سی بدبو انہیں اندھے کو آندھی سی لیکن پھر ماں دے ماں ہی نا ماں کو آخری ٹائم سی ماں دی پتر حجاج کڑا منہ لے کے جا رہے ہیں دربار سے رب نو کی منہ بکھائے گا نبی پاک نو کی منہ بکھائے گا اندھے صحابہ نو شہید کیتا ہی حجاج روئی جاندہ ہے کہتا نہیں میری ماں اتنا کو میرا پیار کرنی اگر میں تیرے سامنے
اگ جے چھال مارا تے کی کریں گے؟ آدھی ماں کہندی پتر چپ کر حجاج، میرے کو ایویں نہ کہہ، تیرے چھال مار تو پہلا میں نہ چھال مار دے۔ انہیں کہ اگر مائیں مطمئن رہ، جندہ تیرا پتر مجرم ہے نا، تیرے ورگیاں کروڑا بھی ہون تے زیادہ پیار کرتا ہے۔ پھر پریشان نہ ہو، اتھوں تک حجاج دے دل اندر اتھوں تک خطرہ تے خوف لائق ہو گیا۔ انہیں آپ نے چند خاص بندے بلائے، کہنے لگا میں فوت ہوں نا، میرا جنازہ دنے لے کے نہیں جانا، رات یا طریقیاں میرا جنازہ اٹھانا ہے، اور ایک ہی باس نہیں آدھا میں نے قبر چے لا دی لا کے مٹی پا کے جس ٹائم بندے پیچھے ہٹ جان کے نا، انہیں 2-3 بندے دی ڈیوٹی لائی، اللہ دا نام جی میری قبر دا نشان بھی مٹا دے۔ کوئی سیانے نہ بھی دی قبر کی تھے نشان مٹا دینا قبر دا، میں نے اینا ڈر لگدا بھی ہے، اینا ڈر لگدا بھی ہے، میں جننے اللہ دی زمین تے ظلم کی تیرے اینا ڈر لگدا بھی ہے، کوئی میری لاش کاٹ کے بے حرمتی نہ کرتا ہو بھی ڈردا اینا بھی ہے۔ لیکن ان دے سامنے کڑیاں امیداں لے کے جا رہے، ان دے سامنے کڑیاں امیداں لے کے جا رہے ہیں، اور آپ تے کرو امیداں لاؤ معافی دیاں، اوے مایوس نہیں ہونا کہ پتہ نہیں انہیں معاف کرنا ہے کہ نہیں کرنا، پتہ نہیں ایویں نہ آکی، بلکہ رب دا ترلا ماری آکی اللہ جے یا بھی مولا تیرا بندہ اللہ جی میں نے معاف فرما دے۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد، درود پاک دی آواز آجائے سارے پڑھ لو، بار والے بھی جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ بخاری دی حدیث، کون امام بخاری رحمت اللہ علیہ، اکھا میرے والے چوکن، کون امام بخاری جنوں 3 لاکھ نبی پاک دی حدیث زبانی یاسی، کہہ دے سبحان اللہ۔ کون امام بخاری جنوں 3 لاکھ میرے پاک محمد دی حدیث یاسی۔ امام بخاری حدیث پاک لکھن لگیا، سب تو پہلا غسل کر دے، اس تو بعد وضو کر دے زمزم دے پانی دے نال، اس تو بعد 2 رکعتاں پڑھ دے، تے رب دے سامنے التجا کر دے، یا اللہ میں تواڈے پاک محمد دی حدیث لکھنی ہے، یا اللہ رہنمائی فرما دے۔ تے جیسے ٹائم حدیث پاک لکھ دے، ذرا میرے والے ویکھنا، قلم پڑھ دے، تے بسم اللہ پڑھ کے درود پاک پڑھ کے قلم چک دے، تے کہندے یا اللہ تواڈے نبی دا فرمان لکھن لگا، اللہ ان دے اندر ذرا بار بھی شک شبہ ہووے، اللہ میری قلم رک جائے، اللہ میری قلم رک جائے، اللہ میری قلم رک جائے نا، ہاں لکھ دیا میرے سونےوں سن لو کون امام بخاری، لکھ دیا اگر قلم اج کر کے چٹکا بھی لیتی سی، لکھن لگیاں رک جاندی، امام بخاری نہیں سی لکھ دے، حدیث نہیں سی لکھ دے، امام بخاری، اور کون امام بخاری؟ اللہ جتھے لیٹے ہیں اللہ قبر منور فرما دے۔ بخاری دی حدیث میرے پاک محمد نے دسے پہلے زمانے دے اندر ایک بندہ انہیں ایک کٹ 100 بندہ مار لیا، ایک کٹ 100 بندہ انہیں قتل کر لیا، حالانکہ ایک بندہ ماریے تے کنا گناہ، سن لو تیان نال انہیں کٹ 100 بندہ ماریا۔ اے بخاری دی حدیث ان دے دل دے اندر اللہ دا خوف پیدا ہو گیا، انہوں خیال آ گیا موت دا پتہ نہیں، اپنے رب دے نال ان صلح کر لواں، موت دا نہیں پتا، اپنے مالک دے نال ان صلح کر لواں، صلح دی نیت تے ٹر پیا راہ وچ، انہوں کوئی بہتا تقوی لو، بہتا کوئی بہتا مفتی مل گیا، اے باز بندے
بہتے مفتی ماشاءاللہ ہوندے او تے ڈرائی جان گے او تے نہ کو ڈران گے او نہ کو ڈران گے اونے بھی ڈرا دیتا یہ بول کے کہن لگا او صوفی صاحب او مولوی صاحب ایک کڑ 100 بندہ مار کے اور صلح واسطے آیا کیا رب میرے نال صلح کرے گا کہ نہیں ذرا میرے والے تکنا یہ صوفی آندے یہ آندے توبہ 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 میرے لاگے بھی نامی پراؤ کے پڑا اونا صوفی آدھے وے نانے کیا نامی دو کرما پراؤ میرے کو کی مولوی اٹھے سخت نام بھئی تو نہیں بخشی جنا یہ میرا جنت ٹھپا مولوی صاحب کو یہ میں جنت دی مور نہیں سن مولوی صاحب کو حضرت صاحب انہیں کیا پر دو کرما پرے ہو کے کھو مطلب ممی نالنا قابو آندہ ہوا اے یا نا بن حضرت صاحب قریب لیا اپنے اللہ دے قریب جان دی دعوت دے نرمی لیا نرگنے کا پرا دو کرما نے کہ یار منوی میں دراٹ رو نام میں تا پراوا ہونا بالکل ہار کے ہے بیٹھا تے میں صلح کرنا ہے تے میں نے کو راہ کٹ انہیں کہا نہیں بھئی توبہ توبہ پر روچ کہ ممی نال نہ کام آدھا ہوا تیرے نال کہ تے کتا نہیں مار ایک کٹ 100 بندہ مار کیا ہے پھر انہیں بنا سوال نے لے لے بھی کہتا جرا مولوی بہت ہی سخت ہے کوئی نا مولوی بہت ہی کر لے کہتا نہیں مولوی میاں باز آؤ انہیں بتیرا چارہ پر مولوی نام انہیں نا بھئی نا پر روچ انہیں بسم اللہ پڑی کٹی تلوار رکھ کے ماری تو اٹھے تول پہ آندہ جے میں لیا نا ایک کٹ 100 زہر میں تینوں ہی زہر لوا جا تُونے جانا والے جا ان پورا 100 کر بیٹھا تے حالے بھی زیر صلح لائیے کو زبان حالے ہون ایک توڑ لائی سو کھلیاں بخاری دیا حدیث حالے ہون ایک توڑ لائی سو مایوس حالے بھی نہیں ہویا حالے تلوار نو خون لگ گئے خون نا امید مایوس حالے بھی نہیں تھوڑا جگہ گیا نا کوئی بچارہ ملیا میرے ورگا کٹ پڑیا مل گیا کوئی کٹ پڑیا میرے ورگا مل گیا تھوڑا پڑیا انہوں نے کیا گل سنی یاروں نے کیا بھئی آپ میری تلوار ویکھنا خون لگ گئی تیری کی ضلائی انہوں نے کیا پراوا تو گل کر میرے ڈرا ڈرونا انہوں نے کیا ویر صلح کرن چلے کوئی گنجائش نکلتا کہ رب نہ آئے بخاری جو لکھے انہوں نے کیا پورا میرے قریب آج جب پہلا سی نا سخت مولوی انہوں نے کیا دور ہو جا دور انہیں کیا قریب آج وہ قریب ہے نا آندھا گل دس آندھا پوچھ کہن لگا ایتھو آنا پیا کہ ایتھو آنا پیا صلح دا اے منہ چوانا پیا کہ دل چوانا پیا وہ آندھا پراوا صوفی صاحب مولوی صاحب میں تا ایتھو بھی اگو پہ آنا کو راہ کٹ انہیں کہا اچھا ایتھے کھڑا ہو جا جی ایتھو پہ آنا ہے کہ انشاءاللہ میں نے اللہ تے یقین تے امید دے انہیں تے معاف بھی کر دیتا ہے یہ تو ایتھوں پہ آنا ایتھوں میں صلح کرنی ہے ایتھوں نبی پاک نے فرمایا ایدیاں کھانچے پانیاں لگ پہ امیداں لگ گئیاں صلح دیاں امیداں لگ گئیاں مایوسیاں ختم ہو گئیاں ہونا دے کہ میں صلح ہوئے گی وہ آندہ ہے بھائی جان اور سامنے جڑی بستی نظر آ رہی ہے اوتھے بڑے عالم نے اوتھے چلا جان اللہ والا 100 بندے دا قاتل صلح دے ذہن نال مینوں تے میں لگدا اینوں رب نال صلح کرن دا وی ول نہیں آیا رب نال گل کرن دا وی ول نہیں آیا اج کر کے ٹریا تھوڑا جا پراں گیا او بستی والے ٹریا او بستی والے ویندا پیا ہن تسی اگلی گل سن کے بھی حیران ہو گئے ایتھوں تک تے ہر عالم کولوں تسی سنتے آئے ہو ادھر بستی والے ٹر پیا ہن اس تو اگے میں تانوں دسنا اے بستی والے
گیا کیویں بستی والے ٹریا کیویں تھوڑا جا پراں گیا سب تو پہلاں اسرائیل آیا رب دا پیغام لے کے ملک الموت آیا اللہ دا پیغام لے کے اسرائیل جس ٹائم آندے شام کوٹیوں اردا گرد آن والیوں سب تو پہلے اسرائیل پیروں والے پاسیوں حملہ کر دیں سب تو پہلا یہ شکنجا انگوٹھیاں تو چاڑ دیں پیروں والے پاسیوں اسرائیل وار کر دیں جس ٹائم کسی دی بھی جان کٹ دیں سب تو پہلا ہوندے پیراں چوں جان کھچ دیں تاکہ کسے منے اے بھج نہ سکیں کسے منے جا نہ سکیں کیونکہ جنی تکلیف موت اس ٹائم جس ٹائم جان نکل دیئے جنی تکلیف آن دی او تے سونا رحمانی جان دیں ایک صحابی رسول اپنے پتر نو کہن لگا آندے ہو بیٹا مینوں ایویں لگن دے اسرائیل میرے لاگے لاگے آ رہے ایندا پتر آندے ابا جان اسرائیل جو آ رہے اے تانوں کی محسوس ہون لگ پے آندا پتر او جیویں جیویں میرے لاگے آ رہے ایویں لگدا پے میں سوئی دے نکے چوں ساہ لے رہا انی میرے تے مشقت آن لگ پئی اے موتیاں سختیاں اللہ محفوظ فرما لیں عبداللہ بن عباس اوے قرآن دا مفسر عبداللہ بن عباس اوے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما جس ٹائم پڑھ دے اے موتی ایتے آندے وجات سکرات الموت بالحق وجات سکرات الموت بالحق ایتھے آکے رو پندے اینا روندے اے سن لو نوجوانوں اینا روئے موت ایتے اینا روئے نا اکھاں دی بنائی کمزور ہو جاندی او جنہاں پتا سی موتیاں سختیاں پر حق نہیں اور رو رو کی اکھاں گوا بیٹھے میرے پاک محمد درود پاؤ پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے سب تو پہلا انسان دی جان اندے پیراں چوں کھچی جاندی اسرائیل نے آ کے 100 بندہ مار کے چلے او بستی والے جا رہے ہیں اللہ والیاں والی بستی نیکاں دی بستی ہے اللہ والیاں دا او پنڈ اللہ والیاں دا کوٹ او تر ٹر پیا امیداں لے کے چلے اللہ میں صلح کرنا چاہنا اسرائیل نے پچھوں پاج کے پیرا جو جان کھچی نا اے اللہ والا ان کر کے ڈگیا اندے پیرا جو تے جان نکل گئی اپنے گوڑیاں پرنے ان کر کے گوڑیاں تو تھلے تھلے اندہ حصہ کم کرنا چھڑ گیا اپنے گوڑیاں پرنے ان کر کے ٹرتا پہ نالے روتا پہ اللہ جا لین دے اللہ اتھے جا لین دے اسرائیل نے گوڑیاں تو ہی جان کھچی اے لتا تو جان کھچی اپنا ادلا تڑ لے کے اند کر کے لیٹتا او بستی والے جا رہے لیٹتا جا رہے اللہ نے سونے جس ٹائم لیٹتا اند کر کے ٹریا نیکاں دی بستی والے اے میرا بندہ اے میرا یار جس ٹائم اے بنا صلح کرن دی خاطر اند کر کے رڑ پیا تے میں معاف کر کے جنت الاٹ کر دیتی سی جیسا ٹائم رڑیا اینو میں رڑ دیا بیکھیا اے تا میرے والے رڑ کے بھی آ رہے ہیں اللہ پاک فرماند نے سونے میں اینو معاف کر دیتے اللہ دا قرآن آندے علامیان الذین آمنوا ان تخشع قلوبهم سن لو تے آندے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ایک بہت بڑا بدماش اے عیاش بہت بڑا ڈاکو چور اے بہت بڑا عیاش ان کر کے اندا نام فضیل بن عیاض ان کر کے جا رہے سن راستے دے اندر اے بازار دے اندر ایک نوجوان لڑکی اندے سامنے آئی انہیں بلایا انہوں آواز ماری انہیں نہ ویکھے
ویکھیا آندا تینوں پتہ نہیں میں کون ہاں میں فضیل بن عیاض میں ڈاکو ہاں بدماش ہاں میں عیاش ہاں تو ہوے کون میں بلاواں تے نام آندا میں رات نوں جا کے میں تینوں اٹھا کے لے آواں گا ویکھاں گا مینوں کون ٹوکے گا کون روکے گا ادھی رات دا ٹائم اینوں اپنے آپ تے مانے کہ میں ڈاکو ہاں میں بدماش ہاں میں عیاش ہاں ادھی رات دا ٹائم ان کر کے اے او مکان دی چھت تے چڑھدا پیا سی ان کر کے مکان دی او دیوار تے چڑھدا پیا کسی اللہ والے ویکھ لیا کسی اللہ والے ویکھیا او فضیل او ڈاکو بدماش او کند لگن لگا اچھی ساری کہن لگا علامیان للذین آمنوا ان تخشع قلوبهم ایندا منائے بندن اوے فضیل کب تک اللہ دیا حداں توڑے گا رک گیا دیوار تے پچھل ویکھیا سی کنے آکھیا ویکھیا قرآن سی نا قرآن اللہ والا پھر آندا علامیان للذین آمنوا ان تخشع قلوبهم اوے ڈاکو تے چورو تے بدماشو عیاشوں کنے کو در موجہ مارو گے شامل ہے اصل جا کے ایتھے جوڑ لگی قرآن دی اثر دی کو سبحان اللہ لوگ کسی دی زندگی تبدیل ہون دی آوے نا کوئی راہ جاندیاں قرآن دی آیت چل پڑھے دن قسم دل بدل جاندے ہیں صاحب جے نہ بدلن دے آوے تے پوے تین گھنٹے بھی حدیثاں پڑھ کے سنائی جاؤ جے نہ مقدر 7 دن دے گل نہیں بنتی ایک قید پڑھی ایک قید فضیل بن عیاض تھلے اتر آیا رو پیا رون لگ پیا آندا مولا میں تیرے نال صلح کرنی چاہنا اللہ مینوں معاف کر دے رب دے سامنے ترلا ماریا انہیں قرآن دی آیت سنی اندا دل بدل گیا اے زمانے دا عیاش اے ڈاکوے اے چورے رب نال انہیں ایسی صلح کیتی نا سن لو تے آن دے نال رب نے بھی اینا پیار کیتا ادھی رات ویلے لوکاں دیاں کنتاں ٹپن والا ان ادھی رات ویلے جس ٹائم لوکی ستے ہوندے نے اللہ نال گلاں کردا ہوندے ایسی رب نال صلح کیتی حج تے چلے گئے بیت اللہ جے گئے اللہ سانو بھی لے جائے اللہ ایسے حج تے سانو بولا لے اچھی آمین آکھو بادشاہ وقت دا بادشاہ کیونکہ اے نو سارے جان دے سن فضیل نو سارے جان دے سن ایندا نا بادشاہ تک نا سی بادشاہ نے ویکھیا آ فضیل حاجی بنیا پھردا اے تاں ڈاکو تے بدماش سی اے حاجی بنیا پھردا بادشاہ نے ان کر کے بازو تو پھڑیا کہن لگے اوے فضیل بڑی خوشی ہوئی ہے اللہ دے گھر آ گئے بڑا راضی ہو رہے ہیں ڈاکے چھڑ دیتے میں تینوں انعام دینا جانا اوے فضیل دس کی انعام دیاں میں وقت دا بادشاہ تینوں ویکھ کے میں راضی بڑا ہو رہا کہ اللہ تینوں ہدایت دے دیتی میں تینوں انعام دینا چاہنا فضیل بن عیاض دیاں اکھاں چ پانی آ گئے آندا بادشاہ جی جتھے میں جندے گھر دا طواف کر رہا جندے گھر دے چکر لا رہا ایتھے آ کے بھی تیرے کولوں انعام منگاں مینوں شرم آندی پئی جے میں بیت اللہ جے کھو کے انعام تیرے کولوں منگاں جے میں
اندے کولوں دنیا منگاں اور سن لو اور شام کوٹیاں فضیل بن عیاض نے ایسا جملہ بولے ہے انہیں ہلا دیتے سن لو دھیان دے نال اے فضیل بن عیاض آندے بادشاہ جی جن نے دنیا بنائی ہے میں تے کدی دنیا دے کولوں بھی نہیں منگی تو مینوں آنا انعام لے لے دنیا دا انعام لے لے جن نے دنیا بنائی میں تا کدی دنیا دے کولوں بھی نہیں منگی میں تے کدی اندے کولوں بھی دنیا دا سوال نہیں کیتا اے مینوں دنیا دی لوڑ نہیں انج کر کے باہر بیت اللہ جوائنا اے بادشاہ پھر آندا فضیل ہن تے باہر نکل آیا ہن 10 پتری خواہش ہوئے تے پوری کراں فضیل بن عیاض رو کے کہن لگے بادشاہ ہاں جے تیرے چے پاور ہے طاقت ہے اے فضیل اون دی جنت دا منتظر ہے مینوں اللہ کولوں جنت لے دینا سولائی ایسی کیتی دل ہی بدل گیا یہ تا ڈاکے ماردا سی وہ آندا پیا جن نے دنیا بنائی میں تے اودے کولوں بھی نہیں منگدا صاحب سن لو دھیان نال ایک کرنا پیندا نا ایک کرن قبیلہ سی کرن اوندا ایک ڈاکو سی تے بہت بڑا بدماش ایک دن ڈاکو باہر نکلیا ایویں باہر نکلیا قضائے حاجت واسطے باہر گیا 2 درخت نے ایک اس پاسے ایک اس پاسے اے درخت جڑا ہرا ہے اے سوکھا درخت ہے ایک چڑی اڑدی ہے درخت تو ادھر جاندی کدی ادھر جاندی یہ بڑا حیران ایتھے کی ماجرا ہے انہیں چھال ماری درخت تے چڑھ گیا جڑا سکا درخت ہے نا اوتھے جا کے ویکھیا ایک نا انا صاف اکھاں تو انا ایک اون دی سوراخ بنیا درخت دے وچ سپ اوتھے بیٹھا ہے اے چڑی لیا کے اونوں چوغ دے رہی ہے اندے منہ چ چوہا پا رہی ایک ڈاکو آندا ہے کرن قبیلے دا ڈاکو آندا ہے کہ کی ماجرا ہے یہ تا سپ نوں مارنا بھی یہ تا جائز ہے سپ نوں تے مارنا بھی ثواب ہے تے اے چڑی لیا کے دے منہ چ روزی پا رہی دانا پا رہی کہن لگا واہ نصیب اپنے او چڑی ہو کے جنوں مارنا جائز ہے جنوں مارنا بھی ثواب ہے اون دے منہ چ روزی پا رہی ہے تے تو ڈاکے پہ مار تو لوگاں دے ڈاکے غریباں دا حق کھوئی جانا غریباں دا ڈاکے ماری جانا اوتھے بیٹھا نا تھلے کھا کے درے والے ویکھو ایویں لگا تنکا تھلے مار لگ نال سوچاں جے گم ہو درخت تھلے پہ کے تنکا ماری جاندا ہے روئی جاندا ہے کہ اکھاں جو پانی زمین تے ڈگدا پیا انہیں کوئی واضح نہیں سنیاں 5 گھنٹے نے واضح نہیں سنی انہیں کسے محدث کو جا کے واضح نہیں سنی انہیں کسے محدث کو جا کے گلاں نہیں سنیاں اد کر کے ویکھیا او چڑی انے سپ دے مجھے داراں پا رہی زمین تے بیٹھ کے رو پیا رحمان میں تیرے نال صلح کرنی صلح کرنی چاہنا اللہ ظلم بڑا کیتا تیری مخلوق تے کتے کو معافی منگا میں صلح کرنی چاہتی اسے ٹائم یہ دونوں درختوں دے درمیان جو آواز آئی جدو بندہ ہوندہ بندہ ہے پھر درختوں جو بھی آواز آتی ہے نظر صاف بندہ بان کے ویخ کے صحیح نا صلح کر کے ویخ درختاں جو آواز آئی اور صلح دا نام لے آئی صلح کرنی جاننا ہے جندہ مجرم او تیرا رب کہہ رہا ہے تینوں معاف کر دیتا ہے صلح بھی کر لئیے تے جندہ مجرم ہون دی طرفوں آواز آ رہی ہوں کلا معاف نہیں کیتا تو صلح کر لئیے جن نے ڈاکے مارے صحیح اللہ دا سارے تہجداں بنا دیتیاں نے
تیرے گناہ نیکیاں بنا دیتے نے. اس واسطے رب نال صلح کر لو. اوے جویں صلح ہونا کیتی او کی بلنامی سن لو میرے پاک محمد. درود پاک دی آواز ایک باری سارے پڑھ لو پیار دے نال. جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھئے پہلے زمانے اندر ایک کفر نامی آدمی اندے دروازے دے ایک اللہ والی ایک خاتون آئی نا. اللہ والی آئی انہیں دستخط دیتی کفر نو آندی کفر میں تیرے دروازے تے آئی ہوں. اوے کفر میں مجبور ہو کے آئی ہوں. میرے نکے نکے بچے بھوک نال بلک دے پہنے. کفر میرے حال تے رحم کر دیں. ایک کفر آندہ بی بی اے تے تینوں پتہ ہی نا کہ میں کی جانا تینوں گل میری مننی پہ گی. اللہ والی دیں اتھرو جا پہ آندھی کفل میرے حال تے رحم کر. میں نہیں سیانا نکے نکے میرے معصوم بچے پھرک دے پہنے. آخر میں ماما میرے گلوں برداشت نہیں ہو سکیا. میں مجبور آندہ نانا جو میں کماں گا تینوں مننا پہنے. انہیں 60 دینار اند کر کے پھڑا دیتے نا. آندہ لے جا شامہ ٹیم شامہ پہن تو میرے بوئے تے آ جانا. اللہ والی 60 دینار پھڑے تے واپس آئی. اپنے بچیاں نوں کھانا کھلا کے شامہ پئیاں واپس پھر کامب دے جسم دے نال اندے بوئے تے آ جاندی. ان کر کے اندے سامنے آئی روئی جاندی ہے ایک ہی پلان دے بی بی. اللہ والی گل کی رونی کیوں پئی اے بی بی انج کر کے اندے جسم تے پسینے چھٹ پینا. آندی ہوئے کی فلن اے جاند منٹاں دی لذت دی خاطر پتہ نہیں کنے سارے جہنم تے سڑنا پہن. اللہ والی روندی پئی نالے پسینے چھٹ کے اللہ والی تے روئی جاندی. ایک فلن نو ویکھ کے حیران آندا اللہ والی میں دن بھی گناہ کرنا میں رات بھی پاپ کرنا. اللہ والی ایک دن بھی ایسا نہیں کہ کفر نے شراب نہ پیتی ہوئے. ایک دن بھی ایسا نہیں میں دن رات زنا نہ کیتا ہوئے. اللہ والی ایک دن بھی میری آنکھ چ نہیں پانی آیا. ایک دن بھی مینوں پسینہ نہیں آیا. تو حالے گناہ کیتا بھی نہیں ڈری جانی ہے کم بھی جانی. اے بی بیاں دی کی ولن اللہ دے نا تے میرے حال تے رحم کر دے. اوے کفر مینوں نا پاک نہ کریں میرے والے ہاتھ نہ چوکیں مینوں اللہ دے نا تے چھڑ دیں. ایک ہی بلان دے بی بی آج تو میرے دل نو ہلا دیتا ہے. اللہ والی ایویں کر اے میرے گوداماں دے بوئے کھلے نے جنہ مرضی گلا لے جاؤ جنہ مرضی اناج لے جاؤ. اللہ والی میرے دروازے تو چلی جا پر جان لگیا ایک میرے تے آخری والا نیکی کیتی جا آخری والا احسان کیتی جا. اے بی بیاں دی کی بلن میں غریب بڑی طرح تے کی احسان کر سکنی ہوں. میں غریب بڑی نیکی کی کروں آندہ کی بلان دے بی بی اے میرے دلیل تے کھڑی ہو جاؤ ایتھے کھو کے رب نو اینا کی جا اللہ انو معاف کر دیں. اللہ میں سفارش کرنی ہوں اللہ انو معاف کر دیں. رب نو معافی دی سفارش کیتی جاؤں جا چلی جاؤں. اللہ والے اندی دلیل تے کھڑی ہو کے اے کم دے بلان دے نال آندی اللہ انو ہدایت بھی دے دے اللہ انو معافی کر دیں. اللہ والی دعا کر کے پیشاں مڑیں ان کر کے کی پھلنے اٹھیا انہیں کنڈا لا لیا انہیں دروازہ بند کر لیا انہیں لاک لا لیا انہوں جیویں وال آیا انہیں ہاتھ منہ میں دھو لیا انہوں جیویں وال آیا انہیں ہاتھ منہ دھو لیا اند کر کے مصلی ڈالیا اند کر کے اللہ دے سامنے کھڑا ہو گیا. روئی جان دے اندی زبان دے کوئی جملہ آتا ہی نہیں پیا. روئی جان دے رو کے آندہ سونے اللہ میرے پیارے اللہ تو آٹی زمین تے سب
تو وڈا مجرم اللہ تہاڈی عدالت اج کھڑا ہو گیا اج تیرے سامنے پیش ہو گیا اللہ میرے سونے اللہ مینوں اپنیاں کرتوتاں دا پتہ ہے میں کون ہاں اللہ مینوں اپنیاں کیتیاں دا پتہ ہے میں کون ہاں اللہ جیڑیاں میریاں کرتوتاں نے میں معافی دے قابل ہی نہیں ہوں پیندیاں نال دی آکھیا کہ مولا معاف کر دے کوئی گال نہیں میں نے رویا پتہ نہیں کتنی دیر صلح واسطے جو ہے سی صلح واسطے جب دو بندے لڑتے ہو بلا تیسرا بندہ کی آندا بھائی تو چھوٹا ہے تیری غلطی ہے تے معافی مانگ پہلے آپ کی غلطی مان لو پھر سنا ایویں پہلے آپ کی غلطی تے مان سنا کرتا کہ وہ آکے میں سچا وہ آکے میں سچا کر سنا کر وہ بھائی نہیں تو پہلے آپ کی غلطی تے ماننا کہ میں غلطی کی تے معافی مانگتے سنا ہو جائے اسی ایویں آنے ہیں نا بولو تے صحیح رب نے کہ جا کے پہلے دی غلطی منو تے صحیح نہ میں پہلے آپ نے آپ کو مجرم بناؤ تے صحیح نہ سنو تے بات تو دیکھ یہ فلان دے اللہ صلح واسطے آیا پر مینوں اپنی کرتوتاں دا پتہ ہے میں معافی دے قابل نہیں ہوں پھر آندے تیسری بار کہندا ٹھنڈا سا نکلیا ایویں لگن دے ایدیاں چیخاں نکل گئیاں آندا مولا معافی دے قابل نہیں پر مولا جے تسی مینوں معاف کر دیو تے تہاڈی زمین تے تانوں پوچھن والا بھی کوئی مجرم دا تہاڈا ہی اللہ مجرم تے تیرا ہی اللہ جے تسی مینوں معاف کر دیو صلح کر لو تانوں کوئی پوچھن والا نہیں اینی گل کردا پے ٹھنڈا سا کھچیا سو ایندا کلیجہ پھٹ گیا ایندا کلیجہ پھٹ گیا ایندی جان نکل گئی ایندی روح پرواز ہو گئی اللہ نے جبریل ہاں اللہ جی کیا ڈرے اوے میرے جبریل انہیں میرے نال صلح کر لئی ہوں انہیں میرے نال صلح کر لئی ہوں جبریل پر لوکاں نوں نہیں پتا صلح دا نہیں کسے نوں پتا حالے اندر ہی بھی ہے حالے دروازہ بھی بند کسے نوں نہیں پتا میری صلح ہو گئی ہے میں معاف کر دیتا میں صلح کر لئی پر لوکاں نوں نہیں پتا لوکی زباناں چلان گے لوکی زباناں کھولن گے چنگا ہو گیا مر گیا جان چھٹ گئی موروں لے گئے جبریل ہن میرا یار بن گیا کیونکہ میں صلح جو کر لئی میں یہ بھی نہیں جانتا کوئی نو مرے پہلو بھی ہاتھ چکے جبریل اللہ جی کی آڈر جبریل جا کے اندے باپ دروازے تے لکھ دے ان اللہ قد غفر للکفر دنیا والیوں زبانہ بند رکھنا اللہ دے میرا مجرم سی میں معاف کر کے صلح کر کے جنت الاٹ کر دیتی صلح واسطے آؤ تے صحیح نہ ہوتے آپ آندہ اللہ آپ آندہ واری من خاف مقام ربی جنتان آمین صلح کر میں 2 جنتاں دیاں گا اللہ سانو اپنے نال صلح کرن دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب